المصطفى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، سننے والی میری باز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے. درود و سلام تاجدار مدینہ، سلوک البسینہ، ساقی کوثر، شافی محشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ سقط صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہنگین طلا تعداد ریت ذرات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درخت دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کے دو آمین. معزز سامعین حضرات، شادی دے موقع تے میرے بھائی اسلم صاحب نے لاہور میرے کول ہی رہندے نے ساڈے گھر لگے، میں نے جی تسے چانگ لازمی آنا ہے. میں کہ انشاءاللہ میں ضرور پہنچاں گا. اللہ اس دولے دی عمر چ برکت پائے. جتنے انہاں دے رشتہ دار شادی چ شامل ہیں، اللہ پاک انہاں نوں ڈھیر خوشیاں عطا فرمائے. جڑے تر گئے نے انہاں دیاں قبراں نوں اللہ جنت دا باغ بنائے. اور جتنے تسی بیٹھے ہو اللہ سب نوں صحت والی ایمان والی زندگی عطا فرمائے اور قیامت کا دن اپنے محبوب دے قدماں جگہ نصیب فرمائے. اج اسی ایتھے کٹھے بیٹھے ہیں تے اللہ قیامت نوں سانوں اپنے نبی دے قدماں چ کٹھیاں بٹھا دے. جنت بڑی وڈی ہے، پر اسی آنے یا اللہ جنت تیری بڑی وسیع ہوئے گی، پر سانوں اپنے حبیب دا پڑوس دے دی، ساڈے واسطے سب تو بڑی جنت ہے. اللہ اپنے حبیب دا سچا پیار نصیب فرمائے. بیٹا بیٹھ جو نا، آن کے بیٹھو، بیٹھ کے گفتگو سنو کے. جتنے تسی بیٹھے ہو بڑی محبت نال ساؤنڈ والے بھائی بھی شام دے آ کے بیٹھے، تسی اہتمام کیتا. مہمانوں نوں سنبھالنا شادی دے موقع تے بڑا مشکل ہوندا ہے. ایک پراؤنا گھر چ آ جائے تے بندہ تھک جاندا دی خدمت کردیاں جتھے اینے پراؤنے ہون. میں دعا کرنا ہے بھائی چودھری حنیف صاحب اور انہاں دے ساتھی اور بھی کافی آئے، اللہ سب دا آنا قبول فرمائے. دولہ صاحب دے اللہ پاک جتنے عزیز دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نوں اللہ جنت دا باغ بنائے اور ساڈا مل بیٹھنا اللہ قبول فرمائے. عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، جدو امام علی مقام حسنین دے نانا جان ماں میں پہلے سیٹ کر دیتے پہلے سے جدو سرکار مدینہ سلوک البسینہ احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مازاد پہلے ٹھیک سے جدو میں شروع کیتا سی وہ سے سی.
तो सरकार मदीना सुबह बसीना अहमद मुस्तफा मोहम्मद मुस्तफा मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मेरे रब्बे करीम ने फरमाया निबतो हाथ चले वाले वल्ला दियां जुल्फा वाले माजार दे कादर वाले और नशा दे सीने वाले सिराज उम्मीद तेरे वाले पदरे मुनीद मकाम वाले आमीन दे कुनल वाले ताहा दे शान वाले मुजम्मल दी कमनी वाले मुदस्सर दे चादर ते सोन वाले नमा रमैता वलाकिन अल्लाह फरमाते देने पाक वाले वमा यंतिकुल हवादिया पाक दुनिया वाले कदन रा तकल्लुबा वदे का समा दे चले वाले यासीन पर कुरानिल हकीम दे ताज वाले ये कमनी वाले सोने महबूबा फरमा कीजिए रब्बे जलील हुक्म किए मुसलमान अर्ज करना चाह रहे हमें मेरे रब्बे करीम ने फरमाया ये कमनी वाले अल्लाह मिलान फरमाओ लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना असा पूरी कायनात वास्ते अपने नबी नु मॉडल नमूना बना के भेजा है जो खुशियां करनियां मुस्तफा दे ताबे कमियां करनियां मुस्तफा दे ताबे चलना सीखना ते नबी दे कोलों बैठना सीखना ते मुस्तफा दे कोलों बोलना सीखना ते मुस्तफा दे कोलों बोलना सीखना ते मुस्तफा दे कोलों कपड़े सिलाने ते मुस्तफा दा तरीका कपड़े लियाने ते मुस्तफा दा तरीका व्यापार करना ते मुस्तफा दा तरीका कारोबार करना ते मुस्तफा दा तरीका अल्लाह करीम ने फरमाया हमनी वाले मैं अमल ओदा कबूल करांगा जेड़ा मुस्तफा दी नकल मार के मेरे को आएगा हजूर दे नक्शे कदम ते चलोगे ते गल बन जानी बंदा इत्थे निक्का जिहा बच्चा मां कोल सिखदा है मां जेड़ी ज़बान बोले बच्चा वो बोलदा है अल्लाह कहता है जिस तरह बच्चा इत्थे जिथे मां बच्चे नूं जेड़ी बोली सिखा दे मां बच्चे नूं जेड़ी बोली सिखाए बच्चा ओ बोली बोलदा है अल्लाह आंदा है इस तरह मेरे कोल ओ काम सीख के आवी जेड़ा मोहम्मद मुस्तफा ने सिखाया हो जो नबी सिखाए वो सिखना है इंज कह लिया मुसलमानों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों जो नबी कहे उज करना भी हजरत इमाम अंबिया दा कलमा पढ़ने वालों मेरे मदनी करीम आका नु मानने वालों हजरत अबू सालेह रहमतुल्लाह अलैह बहुत बड़े अल्लाह दे नेक बंदे गुजरे ने हजरत अबू सालेह रहमतुल्लाह अलैह नदी जा रहे ने देखया रस्ते दे अंदर भूख लग गई है अर्ज करदा पिया मी एक दरिया दे कंढे ते जा रहे जिवें तेरे करीब दरिया चनाब वगदा है ते दरिया दे कंढे दे करीब जेड़े वाले जा रहे ने चलदियां एक अनार दा दरख्त ते अनार दे दी बूटे नाल अनार टिकाए ते जनाब इस दरख्त ते चलदा रहा भी जियास करना चाह रहा मुसलमानों हजरत इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों इमाम अंबिया नाल मोहब्बत दा इजहार करने वालों जंग दे पासिया नबी लफ्ज़ सुनने वाला है जदों सरकार मदीना मानने वालों ये हसनी हुसैनी सैयद हजरत अबू सालेह जेड़े जा रहे ने ते वेख्या कि ये अनार ते दरख्त दे नालों एक दाने दे नालों पूरा दी दाना टुटदा है और अनार रुड़दा आ रहा है उन्होंने जनाब प्याला कोई सेब कहता कोई अनार कहता है जो भी ये फ्रूट खाता है नादी उन्होंने चक्की मार ली ते जनाब वापस आ रहे हैं जेड़े वाले जनाब प्याला करना चाह रहे हैं कह लगे ने दिल च ख्याल आ गया कि मैं चक्की मार ली है आए किते क़यामत नूं जवाब ना देना पै गए पीर पाओ करवांदे मरण तो पहला मर गए पालू ते जिन्ना हक दे रमद पछाते यारा संग ना करिए अते बोलो लाज ना लाइए कावड़ बच्चे ममिया हन सुना होवन भावे मोतियां चाह चुगाए खारे
لگی اور طرفوں نہیں بنے دے اور پہمیں مکیاں پھیر لے آئیے مکے کے آنگل مکدی نائی جے دلوں نہ گل مکائیے بندہ مکے بھی پھیرا ہوئے نا جے اتھوں نہیں گل مکائی تے گل مکنی باہروں میاں تسبیح اندروں میاں کسبی اے نہیں بننا یہ باپ فرماندے نے تسبیح پیری تے دل ادھر لاگے گھر مہارا جائے تے پیر باؤ سلطان نے کمال نقشہ کے آئے کہندے نے تسبیح پیری تے دل نہ پھرے آؤ تے کی لہرا تسبیح کڈے کے چلے کٹے تے پوجنا کھٹے آؤ کی لینا چلیا بڑے کے علم پڑھیا تے ادب نہ سکھے آؤ کی لینا علم نو پڑھ کے جاگ پینا دودھ جم دینائی پاویں لال ہوئے کر کریا پودا علم جے کر پڑھیا تے مت آکھی میں پڑھیا او جبار کو ہار صداوے مت روڑ دے وے دودھ کریا ہر ویلے او دے تو ڈردا رہنا چاہیے ہر گل او دے تو پوچھ کے کرنی چاہیے مالک کتے ناراض نہ ہو جائے بے نیاز کتے ناراض نہ ہو جائے خالق ناراض نہ ہو جائے ہر نبی نے اللہ نو راضی کیتا ہے ذرا لفظ سنیے جڑے اللہ والے ہوندے نے اولیاء اللہ دی شان بڑی اونچی ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ دا خبردار میرے ولیاں دے بارے کوئی بندہ بکواس نہ کرے ولی اللہ بڑی شان والا ہوندا ہے اللہ دا جڑا میرے نیک بندے دے خلاف زمین تے زبان کھولدا ہے تے او دا میرے نال اعلان جنگ ہو جاندا ہے پر ولی بندہ کدوں ہے او ساری زندگی رب رسول دیاں ماندا ہے تے رب پھر او دیاں منن لگ پیندا ہے جدو اللہ رسول دی مننا گے تے پھر ساریاں رب ساڈیاں بھی مننے اولیاء اللہ کہندے اینو نہ جنہ اللہ رسول دی گل منی اللہ نے پھر انہاں دی ہر دعا قبول کیتی مگر تابع داری مصطفیٰ دی سنیے اولیاء اللہ دی زندگی کیسی ہے سنیا جے میں تاکہ سامنے بڑے نقشے بیان کرنا چاہنا ہے عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں سرکار مدینہ نو ماننے والوں حضرت ابو صالح جا رہے ہیں تے جناب دے وچ خیال آ گیا ہائے میں سیف نو چکی مار بیٹھا ہے جناب میں نار کھا بیٹھا تے ڈردیاں ادھر نو تر پے جدھر مالک دا گھر سی تے نار ادھروں لڑدا آ رہا وے سیف ادھروں لڑدا آ رہا وے او دے جناب جی ویکھیا ایک باغ دے وچوں ٹانی لٹکدی پئی ہے تے ٹانی دریا ول لٹکدی پئی ہے کہندے ایتھوں نکائے گا او دا دروازہ کھڑکایا ہے کہندے اللہ والے دروازہ کھولی جڑے دروازہ کھڑکیا باہر نکلے نے کہندے مینوں معاف کر دی اے لگے اللہ والے تیرا گناہ کی ہے جدوں گھر والا باہر آیا ویکھیا صورت بھی بڑی سونی ہے سیرت بھی بڑی سونی ہے صورت بھی بڑی سونی ہے سیرت بھی بڑی سونی ہے اللہ والے دے چہرے بڑے پر نور ہوندے نے بڑے سونے ہوندے نے جڑے دروازہ کھڑکایا اندر داخل ہوئے نے تے کہن لگی اللہ والے مینوں معاف کر دے مینا کہندے نے تیرا گناہ کیا ہے کہندے آ سیب نو چکی مار بیٹھا میں تے تہاڈی اجازت تو بنا کھا لیا وے دریا وچ لڑدا جا رہا سی بابا فرید لکھدا پیا پاک پتن چ فریدا موتوں بھوک بری جڑی راتی لتی دنے پھر کھڑی بھوک لگ جاندی ہے عزیزان من میرے نبی کریم نو ماننے والوں عرض کرنا چاہ رہا میں جڑے والے جناب جی کہن لگے میں معاف کراونا ہے کتے قیامت نو دینا نہ پے جائے اللہ جاندا نہیں جاؤ اپنا ایمان سلامت رکھیا کر کسی دا حق نہ کھایا کر کسی نال دھوکا نہ کریا کر کسی نال جناب اللہ میرے ویرا ظلم نہ کریا کر زیادتی نہ کریا کر یہ دنیا دا مال ہے دنیا تے رہ جانا ہے اج مریا تے پل کے کسے تیری قبر تے نہیں آنا جویں تو اپنے پیار
سارے دیا قبراں تے نہیں جانا ایویں تیری قبر تے بھی کسے نہیں آنا اوتھے عملاں دے ہونے نے نبیڑے کسے نہیں تیری ذات پوچھنی اوتھے عملاں نال ہونے نے وہ چھوڑے کسے نہیں تیری بات پوچھنی اوتھے تیریاں گلاں عمل نہ کرنیاں نے اوتھے تیری کسے گھر والے نہیں سننی کسے بیوی کام نہیں ہونا بچیاں کام نہیں ہونا سن ذرا دھیان نال اللہ والیا میں دولے دی شادی دے موقع تے پروگرام کرنا پیا تے میں گلاں وی ہوندیاں کرنا چاہنا میں سنیا جے دھیان نال کہندے نے اللہ والیا مینوں معاف کر دینا ایتھے بخشانا بڑا اوکھا ہے اللہ دی عدالت ہے ممتاز الیوم ایھا المجرمون اللہ دی عدالت دے جواب دینا بڑا اوکھا ہے بے نیاز دی عدالت جے مینوں نیکیاں دینیاں پینیاں ایتھے سیب دا بدلہ سیب دے سکدا ہے ایتھے معافی لے سکدا ہے ایتھے پریشان ہے ایتھے پریشانی مک سکدی ہے اوتھے لکھاں کروڑاں ارباں دنیا ہوئے گی نبی ولی پیر پیغمبر نال ہوں گے اوتھے میری عزت دا مسئلہ بن جائے گا اللہ دا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ میں ذرہ برابر نیکی دی جزا دواں گا ذرہ برابر برائی دی سزا دواں گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها القارية ما القارية وما أدراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش إلى ربك منتهاها میرے پیریا ذرا دھیان نہ سن او بندہ بڑا تنا ہے کہندا ایک شرط تے معاف کراں گا تینوں میری بیٹی نال نکاح کرنا پے گا تینوں میری بیٹی نال نکاح کرنا پے گا کہندا اللہ والیا رائیاں مسافراں نو کون رشتے دیندا ہے نہ میرا چولہا ویکھیا نہ کلا ویکھیا نہ میرا گھر ویکھیا نہ باہر ویکھیا کہن لگے میں تھی دا باپ ماپے کدی تیاں دا برا نہیں تکدے ماپے کدی پتراں دا برا نہیں تکدے اوے میرے سونیا چنا جتھے ماپے رشتہ کرن اوتھے اکھاں میٹ کے کر لیا کرن ماپے تیاں دا برا نہیں تکدے ماپے پتراں دا برا نہیں تکدے ابو صالح کہندے نے ہاں مینوں منظور ہے پر کہندے نے میری تھی دے کچھ آیت بھی سن لاؤ میری تھی جو کچھ کوئی کوج نہیں کہندے کی کوج نہیں کہندے نے میری بیٹی سر تو گنجی ہے اکھاں تو اندھی ہے کنا تو بولی ہے زبان تو گنگی ہے پیراں تو لولی لنگڑی ہے حضرت ابو صالح رحمت اللہ علیہ حسنی حسینی سید ہے اللہم صلی علی محمد وآل محمد وا کملی والیا تیری آل پر قربان جاواں حضرت حسنی حسینی سید ہے ابو صالح رحمت اللہ علیہ جڑے کھڑے نے کہندے نے کوئی بات نہیں سر تے وال نہ ہونا اے اللہ دیاں مرضیاں نے کنا دا نہ ہونا اللہ دیاں مرضیاں نے زبان دا نہ ہونا اللہ دیاں مرضیاں نے پیراں دا نہ ہونا اللہ دیاں مرضیاں نے اس بندے دی اکھاں ڈول پیاں جدی بیٹی ہے کہ واقعہ کو اللہ والا میرے بوئے تے آ گیا ہے کوئی دین والا میرے بوئے تے آ گیا ہے وہ اللہ دا ڈر رکھن والا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ تو ڈرن والا میرے بوئے تے آیا ہے کہتے نے میرے بیٹا پہلے اپنی منگیتر نو ویکھ لاؤ ایک چاٹی پانی جائز ایک منگیتر اپنی نو ویکھ لاؤ پہلی چاٹی پانی جائز ویکھ لانا میرا سنو سنو کہن لگا جی بالکل ٹھیک کمرے چ گیا ہے اندر ویکھیا خوبصورت لڑکی ہے جویں حور نما عورت بیٹھی ہوندی ہے فوراً باہر نکل آیا کہندے اللہ والیا مینوں معاف کر دے میں تے پچھلے بخشاون آیا اگلی میرے گھر پہ گئی جڑی لڑکی تو دسی سی اکھاں تو اندھی ہے زبان تو گونگی ہے کنا تو بولی ہے سر تو گنجی ہے پیرا تو لولی لنگڑی ہے اے تے کوئی حور بیٹھی ہے کمرے وچ اتنی خوبصورت لڑکی اتنی خوبصورت لڑکی اتنی خوبصورت
لڑکی ہے. کہنے لگے اللہ والے بالکل ٹھیک ہے میں اینجی کیا سی. کہنے لگے پھر تو میرے نہ جھوٹ کیوں بولیا تے تیری بیٹی ہے. کہندے نے جھوٹ نہیں بولیا میں دسن لگا وے. کہنے لگے اللہ والے بول. کہنے لگے جھوٹ نہیں بولیا میں صرف اپنی بیٹی دیاں سفتا اس طرح ہی دساں گا جویں تینوں دسیاں. سر تو گنجی کیوں کہ آئی یہ سر تے کپڑا نہ بھی سن لاؤ. اج تک سورج دی گرمی ویکھیا بازار میں نہیں ویکھیا ننگے سر بازار نہیں گئی. میں کرنا تو بولی کیوں آ کیا سی. انہیں کدی موبائل دا پیکج نہیں لایا. انہیں موبائل دی سم اپنے نام ہی کرائی. انہیں موبائل نہیں رکھیا. انہیں کدی رشتہ دار نہ دی کسے غیر محرم نہ کلام کیتا نہ سلام لئی نہ ہاتھ ملایا. انہیں صرف السلام علیکم وعلیکم السلام دا جواب دیتا ہے. انہیں کسے برادری کسے رشتہ دار کسے کزن کسے ماسی پھوپھی کسے جناب اعلیٰ دی کزن دے ہاتھ تک نہیں ملایا. انہیں زبان نہ گل نہیں کیتے. یہ زبان تو اس واسطے گھومی ہے انہیں کسے غیر دی آواز نہیں سنی. یہ کنا تو بولی اس واسطے آؤ. سر تو گنجی یہ سر دے وال کسے غیر محرم نہیں دیکھے. یہ پیرا تو نہ دی لولی آج تک چل کے بازار نہیں گئی. اللہ والیا میں اس واسطے کیا سی کہ میری بیٹی پیرا تو لولی لگ رہی ہے. نال تیرا ایمان چیک کرنا سی تو دنیا دا حسن پرست ہے یا اللہ والا ہے. کہنے لگے اتنی سونی امانت تو راہ جاندے مسافر نو کیوں دیتی ہے. کہندا اللہ والیا ایک کوئی گل نہ تینوں تھی دا رشتہ دیتا ہے جیڑا او دی مان چ خیانت نہیں کردا میری مان چ کیویں خیانت کرے گا. اسی آنے منڈا نواں مکان بنائے تے رشتہ دواں گے نی پہنا مکانہ چ سکھ نہیں گاؤ. اسی آنے منڈا 10 تولے زیور بنائے گا پھر رشتہ دیواں گے نی پہنا 10 تولیا چ سکھ نہیں گاؤ. اسی آنے منڈے کول گڈی ہوئے گی پھر اسی رشتہ دیواں گے نی پہنا گڈیاں چ سکھ نہیں گاؤ. اللہ سن والا ہے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چرن دیاں جنیاں مرضی سونیاں ہون ڈولے پونیاں پیندیاں نے. جنیاں مرضی بڑیاں لکھیاں ہون ڈولے پونیاں پیندیاں نے. جنیاں مرضی جوان ہون ڈولے پونیاں پیندیاں نے. دیاں ہوندیاں نے دولتاں بیگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چرن دیاں جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پاہ کے اتھے تر جاندیاں جتھے دل دسو رائیاں لڑکی ویتیاں توڑیاں جاندیاں. پر باپ نے کیا بیٹی اے بندہ بڑا نیک لگا ہے ایدہ نہ چلا ویکھی نہ کلا ویکھی ایدہ ایمان ویکھی ایدہ امان ویکھی ایدہ ایمان ویکھی ایدی آخرت دی فکر ویکھی ایدی سوچ ویکھی. اے اللہ تو ڈرن والا بندہ ہے نا. اللہ جاندہ ہے نیوی پاگے اتھے تر جاندیاں جتھے دل تور بابلا اچھا کدی وینی بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا. میں جملہ کہاں گا انہاں بیٹیاں دے نصیب ہی کو جن دے ہوندے نے. اے پرتر مانج دیاں پانڈے توندیاں ماں باپ دے گھر چ جوان ہو جاندیاں نے. اے کپڑے توندیاں سسرال دے گھر چ بڈیاں ہو جاندیاں نے. انہاں بیٹیاں دے ہاتھ چوم لیا کر. انہاں نوں پتہ ہے سن ذرا دھیان نال میں بابل دے گھر چ نہیں رہنا. تو ایتھے جھنگ دا مکان چھڈنا وے پینٹ نہیں کراندا. اے کنیاں لائٹاں نائیں سونا گھر سجایا کنا پینٹ کرایا کنے سونے پیسل لوائے کتنا خوبصورت شادی والا گھر بنایا. تینوں پتہ میں ایتھے وسنا ہے تینوں پتہ ہے میں مکان چھڈ جانا ہے. تو پینٹ نہیں کراویں گا فرش نہیں لواویں گا نواں پیسل نہیں لواویں گا. پر بیٹیاں بھی انمول رشتہ ہے میں دھولے اگے اور دے رشتے داراں کے پیل کراں گا. کبھی مت کہنا یہ بہو میرا گھر نہیں سنبھالتے اے نو میرا گھر نہیں سنبھالتے.
اللہ دی قسم مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانا ہے. میری بیٹی ہے 8-9 سال دی تے مینوں ایک دن کہنے پاپا یہ جوتا پیچھے اتارو. میں نے بولا بیٹا کیوں؟ پاپا میں نے ابھی صفائی کی, میں کتنی دیر کال نہ لایا, رو پیا. یہ مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانا ہے, میں صفائی نہیں کراں گا. مینوں پتا ہوئے میں دکان چھڑ جانی, میں پینٹ نہیں کراواں گا. پر بیٹیاں بھی انمول رشتہ ہے. پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے, پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے, بابل دے کمرے نت صاف کر دیاں نے. دیاں ہوندیاں نے دولتاں بگانیاں, ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن دیاں نو جوانیاں. ماپے دے تور بابلا اچا کدی بھی نہیں بابل کے بولیاں, ساڈا کیڑا زور بابلا. واہ دنیا دیا سونے ربا ایک کھیڑ رچائیو, کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پڑائیو. جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے, ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے. ہائے بابل میریاں کڑیاں تیرے پلے رہ گیاں, لکھیا نصیباں دا جو میرے چولی پہ گیاں وے. ہائے بابل میریاں ریجاں تیرے نال رہ گیاں. تیاں رانیاں کنا جمیاں تے کنا لے جانیاں, تیاں رانیاں کنا جمیاں تے کنا لے جانیاں. جنہیں بیٹھے جو درد والا جملہ سنیا جو اللہ جانتا بڑا درد والا جملہ کہہ رہے ہیں. حضرت ابو صالح رحمت اللہ علیہ شادی ہوگی, نکاح ہو گیا, بیوی لے کے کار آگے میرو اتنا نیک بیوی اس تو زیادہ نیک. 1 سال بعد اللہ پاک نے اسے لڑکی نو پیر عبد القادر جیلانی جیسا ہیرے ورگا پتر عطا فرما دیتا. بغداد والا پیر, وہ دی ماں اتنی نیک, یہ دن منانے والوں, یہ مدر ڈے منانے والوں. تمہیں کیا پتا ہے مدر ڈے کس کو کہتے ہیں؟ یہ ماں کا کردار ہے کہ جب ماں خود اتنی نیک ہوگی تو پھر بیٹا بھی ولی اللہ پیدا ہوگا, بیٹا بھی ولیوں کا سردار پیدا ہوگا. جنہ ماما ساری یاد فلمہ ڈرامے دیکھنے میں انہاں دنیا چلو کو پانڈ مراسی ڈون جمنے میں, جنہ جناب جی دنیا دیتے قرآن پڑھنا ہے انہاں ماما نے بابے فرید ورگے پتر جمنے نے. جنہ بچیانوں کیا پترہ نماز پڑھیا کر تینو شکر لگے گی, پترہ نماز پڑھیا کر تینو شکر لگے گی. آج کتنیاں ماما نے جنہ جم دیا بچیاں موبائل پڑھا دیتے. میریاں بہناں نوٹ کرن, ماما پہلیاں بچیاں نو لوڑیاں دے دیاں سی تے اللہ دی لوڑی دے دیاں سن, کلمہ پڑھ کے لوڑی دے دیاں سن. آج ماما بھی ہو نہ رہیاں. اولاد کیویں نیک جمے, اولاد کیویں نیک ہے. جنہ ماما نے پتر جمن والا ہوئے تے ڈرامے ویکھ کے رات گزارنی ہے, ڈرامے ویکھ کے دن گزارنا ہے. وہ بچیاں بھی ساری زندگی انجی کرنا ہے. پیر صاحب دی ماں نے اپنے سر تے بال کسے نو نہیں دکھائے تے پتر بھی انج دا پیدا آیا جنہیں کتنیاں تیاں دے سر کج دیتے. میں ترجمہ کراں گا, مل کے پیار نہ پڑھنا. ایک نہیں ان پر قربان زمانہ ہے, ایک نہیں ان پر. نعت پڑھو مل کے پیار نہ, ہاتھ کھڑے کر کے پڑھنا ہے قربان زمانہ. چلو میں کرا دینا جنہوں نبی پاک دی نعت والے بندے نے وہ پڑھو, باقی جڑے حضور دی اپوزیشن نے چپ رہن میں تھے ویکھنا نبی پاک دی پارٹی کتنی ہے, ہم نے پڑھنا ہے. ایک نہیں ان پر قربان
تاری آواز نکلے گی تے میں تقریر کرنی ہے کنا مجمع ہے پترو ایتھے بولو مل کے پیار نہ تے گلی چ ہڑتال لے آندی سی ایتھے مرو جتھے مرنا مل کے پڑھنا ہے ایک نہیں ان پر قربان اچھا جنہ نبی نال پیار اونی اچھی پڑھنا میں ویکھنا ہے تے حضور نال پیار کرنا ہے کوئی آواز چپ نہ رہے ماں دے دودھ دی طاقت نہ بولنا ہے ایک نہیں ان پر قربان جنہ تسی پیار نہ پڑھو گے نا میں خوش ہواں گا پوری دنیا تے نیٹ تے تقریر چاہے گی تہاڈی تعریف ہوئے گی کہ جنگ گئے سی مدری صاحب تے اوتھے جناب دی چلیوٹ لوٹتے نہ گفتگو کیتی تے ساریاں دی آواز اکو جی نکلے حضور تے غلام جے ٹھنڈ پوے دھولا بھی پڑے گا میرا چاند ساری زندگی پتر کو کئی مننیاں نے ایتھے اج مولوی دی من مل کے پڑھنا ہے ایک نہیں ان پر قربان دھولیا تو جاتیاں مانے من لی گل سب نے پڑھنا ہے کہ نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا ہے